الكريم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما آتاکم الرسول فخذوه وما نہاکم عنہ فانتہوا قد قال اللہ تبارک و تعالی فی مقام آخر وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ صدق اللہ مولانا العظیم۔ برکت واسطے درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ کلتیلتی انت وسیلتی ادرکنی یا سیدی یا رسول اللہ۔ زینت محفل، رونق محفل، عالی مرتبت معزز علماء کرام، ثنا خانان شیریں لسان، حاضرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ انتہائی کرم فرما پیار کرن والے بھائی عاشق مدینہ جناب محمد رضا صاحب نے بڑی محبت دے نال اس خواہش دا اظہار فرمایا کہ خطیب اسلام حضرت علامہ محمد فضیل رضا عطاری صاحب، حضرت علامہ حافظ محمد عنایت صاحب اور جامعہ مسجد بہار مدینہ بھابڑا دی انتظامیہ اہل علاقہ دی خواہش ہے کہ ایک ایسی محفل منعقد کیتی جائے کہ جس دے اندر ودہا دے مکھڑے دی تابانیاں دا ذکر بھی ہو جائے اور حضور دے غلامہ تک حضور دی محبت و شریعت دا پیغام بھی پہنچایا جائے۔ میں نے اپنے واسطے سعادت سمجھی، وعدہ کیتا، اللہ دا شکر ہے کہ جس نے وعدہ مطابق حاضری دی توفیق عطا فرمائی۔ اس اجتماع دی انتظامیہ اہل علاقہ مبارکباد دے مستحق نے کہ جنہاں نے اتنی عظیم الشان محفل منعقد کی تھی، خصوصاً چودھری انصر حسین راجہ صاحب اور انہاں دے معاونین، اللہ سب نو دارین دیاں عزتاں اور برکتاں عطا فرمائے۔ علماء کرام کثرت دے نال تشریف فرمانے، ہر سنی عالم دین دے جوڑے میرے سر دا تاج نے، اللہ علماء دے علم و عمل دے اندر لافانی برکتاں عطا فرمائے۔ بغیر کسی تمہید دے میں نے قرآن کریم دے دو مختلف مقامات تو جو تلاوت کیتا ہے اس دی طرف آپ دی توجہ مبذول کرانا چاہنا ہے۔ ایک مقام تے میرے کریم مالک نے اپنا سپریم آرڈر اپنے بندیاں نو دیتا ہے، فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا۔ اللہ فرماندہ ہے میرا محبوب جو دیوے انہوں لے لوے ہو اور جس تو منع کرے اس تو رک جائے ہو۔ یہ حتمی فیصلہ ہے میرے رب دا کہ اگر میرا پیارا بننا ہے، میرا قرب پانا ہے تو پھر وہ لینا پوے گا جو یار تو انہوں دے رہے ہیں، اور جس تو یار منع کر رہے ہیں اس تو منع ہو جاوے ہو۔ اور دوسری جگہ تے ارشاد فرمایا کہ میں اپنے محبوب نو بھیجیا اس وجہ تو ہے کہ یار نو خطاب کر دیا، فرمایا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ ایک تو محبوب اس وجہ تو آیا ہے کہ توانو رب دی اجازت نال رب دی طرف بلائے، اور دوجہ میں محبوب تاں بھیجیا تاکہ اندھیریاں وچ روشنی پیدا کرے۔ یہ چمکن والا آفتاب بنا کے بھیجیا ہے نا، جو ادے نال وابستہ ہوئے گا نا، یہ دروازے تے بیٹھے گا نا، انہوں روشنیاں مل جان گیاں۔ تاریخ دستی ہے کہ عرب دے جاہلانوں میرے مصطفیٰ نے کائنات دا استاد بنا کے دسیا ہے۔ کائنات دستی ہے کہ لوگاں نو کس طرح ہدایت دیاں روشنیاں میرے آقا نے دتیاں نے۔ کوئی آ کے بیٹھا ہے تو انہوں صداقت دی روشنی دے کے صدیق اکبر بنا دیتا گیا ہے، کوئی آیا تو انہوں عدالت دا نور دے کے تو فاروق اعظم بنا دیتا گیا ہے، کسے نو حیات دی اتنی خیر پا دیتی ہے کہ ذو النورین بنایا او دے تو فرشتے بھی پھر حیا کرن لگ پے نے۔
اور کسے نو علم اتنا دے کے نوازیا کہ انہوں شہر علم دا دروازہ ہی بنا دیتا ہے. امام حسن آئے تو صلح دا نور عطا کر دیتا, امام حسین آئے تو جرت و بہادری دا نور عطا کر دیتا, اور حضرت بلال حبش دے کالے نو تے اتنا نوازیا چل دے زمین تے نے تے آواز جنت دے اندر سنائی دیتی جاتی ہے. تو اے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم آئے نے کہ سانو رب دی طرف بلان اور ہدایت دا نور ورتان. پہلی جگہ فرمایا میرا محبوب جو دیوے انہوں لوے ہو, جس تو منع کرے اس تو رک جائے ہو. دوسری جگہ فرمایا میرا محبوب میری طرف بلان آیا تو آنا اور ہدایت دا نور ورتان آیا. اج دی نشست دے اندر تساں اور میں نے غور کرنا ہے کہ ساڑے کول اوہی نظر آ رہے ہے جو حضور نے دیتا ہے. کدھرے ساڑے گھران دے نظام انگریز دے مطابق تو نہیں چل رہے, کدھرے ساڑیاں بچیاں دیاں شادیاں ہندوان دیاں کنجریاں دی طرح تو نہیں ہو رہی ہیں, کدھرے ساڑے نوجوان ایکٹراں تے کھلاریاں دی نقل تو نہیں کر رہے. اساں دیکھنا ہے بس ساڑے پلے جو حضور نے دیتا ہے وہ ہے بھی کہ نہیں. اللہ فرماندہ ہے جو یار دیوے انہوں لوے ہو, جس تو منع کرے اس تو رک جائے ہو. غور کرنا ہے جس تو منع کیتا ہے کدھرے اسی اوہی تے نہیں کر رہے. حضرات گرامی توجہ فرمانا, اسی کہنے ہیں بس سال بعد اگر محفل ہو رہی ہے تو پھر مولوی صاحب نہ سانو جنت دے ٹکٹ دے کے جان, پھر مولوی صاحب آکھن و تسی بخشے بخش آئے ہو. اساں نے قرآن و حدیث دا نور نہیں لیا, گھراں وچ قرآن بند پے نے. گھراں دے اندر شاید ہی کوئی ایسا گھر ہوئے کہ جس گھر دے اندر نہ اپنی اولاد نو نبی دی حدیث سنان دا مزاج ہوئے. شاید ہی کوئی ایسا بندہ ہوئے کہ جو اپنی اولاد نو نہ حضور دا طریقہ بھی دستا ہوئے. نہ حدیث دا نور پھیلایا جا رہے ہے, نہ قرآن دا نور پھیلایا جا رہے ہے. عوام دی چاہت نو ویک کے تو خطیباں بھی حضرت محمد دا کلام چھڑ کے تے میاں محمد دے کلام شروع کیتے ہوئے نے. بڑی اچھی بات ہے, موقع دی مناسبت تے پڑھو, لوگاں نو دسو علماء نے کی لکھے ہے, شاعران نے کی لکھے ہے, لیکن پہلے ایوی تے دسو نا مدینے دے تاجدار نے کی فرمایا ہے, ایوی تے دسو نا اللہ دے یار نے کی فرمایا ہے. تو ذرا غور کرنا اس بات تے کہ ساڑھے دامن وچ حضور دے دتے ٹکڑے نظر آ بھی رہنے کہ نہیں آ رہے. آج بس اسی چیز تے غور کرنی ہے. موقع دی مناسبت تے میں کچھ شعر پڑھ دیاں گا, ترنم لگا دیاں گا, ورنہ میری آمد دا مقصد سر لگانا نہیں, میں کوئی بات سمجھان واسطے آیا ہیں. حضرات گرامی جہاں تک حضور دے میلاد دا تعلق ہے نا, اسی بڑے خوش قسمت ہاں. پوری زندگی سجدے چ سر رکھ کے تو شکر ادا کر دے رہی ہے نا, تے شکر ادا نہیں ہو سکتا کہ اللہ نے نا سانو حضور دا امتی بنایا ہے. آقا کریم دا امتی ہونا کوئی معمولی بات نہیں. میں کہنا ہے کہ کسی علاقے دا بادشاہ بن جانا یہ اتنی اہمیت دی بات نہیں, پر محمد دا گدا بن جانا بڑی اہمیت دی بات ہے. آقا کریم دا غلام بن جانا بڑی اہمیت دی بات ہے. جدے گلے وچ مصطفیٰ دی غلامی دا پٹا آ جائے نا, خدا دی قسمیں انہاں دے تے مقدر بدل جاندے نے. یہی وجہ ہے حضرت موسیٰ جیسے نبی کہندے نے ربا نبوت پاویں لے لے, مینوں محمد دا امتی ہی بنا دے. تو دیکھو حضرات گرامی اسی کتنے خوش قسمت ہیں کہ اللہ نے نا سانو حضور دا امتی بنایا ہے. ساڑیاں نسلاں حضور دا کلمہ پڑھ رہی ہیں, لیکن کیا اساں نے امتی ہون دا حق ادا کیتا ہے؟ آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی محفل لگی ہے اور ایک صحابی نے سوال کیتا, امام مادی فاسی نے اس نو روایت کیتا ہے. صحابی سوال کر دینے متا اکونو مومنن صادقا, آقا میں سچا مومن کدوں بنا گا؟ میں سچا مومن کون پوچھ رہے ہے؟ صحابی. تے کس کو لو پوچھ رہے ہے؟ تے حضور تے او نے نا جنہاں نو ویکھیاں ایمان لبدا ہے. زمین دے ریت دے ذریاں دے برابر بھی گناہ ہون, تے زمین تے لگے درختاں دے پتیاں تو بھی زیادہ گناہ ہون, آسمان تے چمک دے ستاریاں دی گنتی تو زیادہ گناہ ہون,
مگر ایک واری آمنہ دے لال نو دیکھ کے کلمہ پڑھ لوے نا اللہ پچھلے سارے معاف کر دیندہ ہے۔ آقا کریم دی زیارت نال ایمان ملدہ ہے۔ اور صحابی کوئی عام نہیں، کلم وعد اللہ الحسنہ، انہاں ساریاں نالی رب نے جنت دا وعدہ کیتا ہوئے ہیں۔ میرے آقا کریم دے غلام سوال کر دینے متا اکونو مؤمنن صادقا، آقا میں سچا مومن کدوں بنا گا؟ ایک لمحے واسطے ذرا تسی اور میں سوچئے کہ اساں بھی کدی پیران کو لو پوچھے جی حضور اسی مومن کدوں بنا گے؟ کدی مولوی صاحب کو لو پوچھے جی اسی مومن کدوں بنا گے؟ اسی تے بڑے بڑائے مومن، نماز پاہمیں نہ پڑھیے پھر بھی بڑے پکے مومن۔ ساڑھے گھر قرآن بند پہنے پھر بھی بہت ڈاڑے مومن آسی، ماں باپ نو تکے دئیے پھر بھی مومن، نبی دی سنت نائی کو لو کٹا کے نالی سٹی آئیے پھر بھی بڑے پکے مومن۔ کیوں؟ ساڑھے کول دلیل بڑی ہے جی اسی مکان تے لائٹنگ لائی ہوئی ہے، ساڑھے کول بڑی دلیل ہے باسی مکان تے چنڈے لانے ہیں، اسی کہنے ہیں جی بہت بڑے مومن آ۔ کیوں؟ سال بعد اسی لنگر تے عرس بھی جا کے دیکھ جے دے ہونے ہیں، اسی یارویں دے دینے ہیں، یہ سارے بعد دے معاملات نے۔ پہلے اے بھی تے سوچنا با تیرے دل دیاں واگا محمد دے ہاتھ وچ بھی ہیں کہ نہیں؟ تو آقا دا غلام بھی بنیا کہ نہیں بنیا؟ تیرے دل دی دھڑکن اے امریکہ دے حسن دے بازار نال وابستہ ہے یا مدینے دے تاجدار دے نال وابستہ ہے؟ اے بھی تے سوچنا تو غلام ہے کس دا؟ تو صحابی سوال کر رہے آقا میں سچا مومن کدوں بنا گا؟ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا اذا احببت اللہ، جدوں رب نال پیار ہو جائے، جدوں اللہ نال پیار ہو جاوے تو مومن بن جائے گا۔ صحابی اس بات نو سن کے پھر سوال کرتا ہے آقا سمجھ آ گئی، مومن بننے واسطے رب نال محبت بڑی ضروری ہے، کیونکہ قرآن بھی بیان کر رہے ہیں۔ سنو میرا اللہ کی فرماتا ہے، فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا۔ مومن او ہوتا ہے کہ جدے سامنے جدوں اللہ دا ذکر کیتا جائے نا کہ اُدے بے چین دل نو بھی چین آ جائے، اندر بے چینی ہوگی، نیند نہ آ رہی ہوگی، سکون نہ مل رہا ہوگی، بلڈ پریشر بڑا ہائی ہوگی، تے جدوں ڈاکٹران دیاں گولیاں بھی کم چھڑ جان نا ادوں رب دا ذکر سکون دے دے۔ اسی کدی رب دے ذکر کولو نہ سکون لیندے نہیں، سانو او لذت حاصل نہیں، سانو نا بچپن میں یہ دسیا ہی نہیں گیا الا بذکر اللہ تطمئن القلوب۔ کاش ایک سانو دس دیتا جاندہ با دل سکون پاندہ ہے رب دے ذکر دے نال، دل سکون پاندہ ہے اللہ دیاں جلیاں دے نال، دل سکون پاندہ ہے اللہ دے نام دی مالا جپر دے نال۔ جس معاشرہ دے اندر بڑے بڑے بادشاہ دولت کٹھی کر کے بھی سکون نہ پا سکن، داتا نو بڑا سکون حاصل ہوتا ہے، خواجہ نو بڑا سکون حاصل ہوتا ہے۔ جدوں محل وچ لیٹن والے وزیران نو سکون نہ ملے تو پھانسی دی کوٹری وچ رہن والے ممتاز قادری نو بڑا سکون ہوتا جے، کیونکہ سکون رب رسول دے ذکر دے اندر ہے۔ تو اللہ دا ذکر انہوں چین بھی دے وے، تو جدوں قرآن پڑھیا جائے تو دا ایمان بھی ود جائے۔ بڑی معذرت دے نال یہ دو پہچانا جو قرآن دس دینا اسی ادھے تے پورے نہیں اتر دے۔ آج تے تھوڑی دیر نماز تو بعد اللہ دا ذکر کریے تے اس تے بھی فتوے نے با بدت ہو گئی ہے، تے جی جنازے نال بھی کلمہ پڑھیے تے اتھے بھی تکلیفاں شروع ہو جاندیاں نے۔ جس چیز نال تینوں لذت ملنی سی اوہی بدت بن گئی۔ تو حضرات گرامی ذرا توجہ کرنا، صحابی کہندہ ہے یا رسول اللہ پتہ لگ گیا کہ مومن بنن واسطے اللہ دا پیار ہونا ضروری ہے، لیکن سونے ہو اے بھی تے دسو پتہ کنج چلے کہ میں اللہ نال پیار کر دیں؟ اس دی کوئی علامت، کوئی نشانی، کوئی پہچان؟
اتنے سارے بیٹھے نا حضور دے غلام بیٹھے نا تے جدے کولو پوچھو آکسی نبی واسطے نا جان بھی حاضر ہے دل بھی حاضر ہے لیکن عشاء دی نماز قبول نہیں نبی دی محبت بھی کئیاں نہیں پڑھی ہوئے گی تے کئی ایسے نے جنہاں کدی فجر دی بھی نہیں پڑھی نبی دی محبت وچ لنگر کھانا بڑا قبول ہے تے نعرے لانے بڑے قبول نے تے سوراں سننیاں بڑیاں قبول نے تے چندے دینے بڑے قبول نے لیکن نبی دی سنت مسلح آباد کرنا قبول نہیں یعنی اسی ایسے عاشق ہیں جو اپنی طبیعت دے عاشق ہیں اور میں اکثر ایک بات کرتا ہے کہ جدو محرم الحرام آندا ہے نا تو اسی امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر کر دے ہیں تو ذکر وچ امام نو سلام دیتے جاندے نے اور یزید تے لعنت کیتی جاندی ہے یزید لعنت دے قابل ہے امام سلامہ دے قابل نے اور سلام دے دے کے زبانہ کٹ بھی جاننا اور بندہ تھک کے مر بھی جائے تے پھر بھی امام دے سلامہ دا حق ادا نہیں کر سکتا لیکن میرا سوال یہ ہے کہ کدی سوچیا جے با آخر دوان دی لڑائی کی سی کس وجہ تو امام نے یزید دی مخالفت کی تھی لڑائی ہوئی کیوں امام بیعت کیوں نہ کی تھی بس ایک چھوٹی جی وجہ تو انہوں دس دینا ہے لڑائی اور ٹکر دی وجہ ایسی یزید چاندہ سی میری طبیعت چلے حسین چاندہ سی محمد دی شریعت چلے بس اتنی لڑائی سی کیونکہ اپنی طبیعت رب نہیں چلن دیندہ رب چلن دیندہ ہے تو یار دی شریعت چلن دیندہ ہے تو تساں اور میں نے دیکھنا ہے کہ کیا ساڑی زندگی دے اندر وہ چیز حاصل ہے جو حضور پسند کر رہے ہیں تو صحابی نے عرض کی تھی یا رسول اللہ کس طرح پتا چلے کہ میں اللہ نال محبت کرنا ہے اس دی کوئی پہچان تو امام الانبیاء نے فرمایا دل وچ جھانک کے ویکھ رب دے رسول نال محبت ہے کہ نہیں کیونکہ اللہ نے اپنی محبت محبوب دی محبت وچ گم رکھی ہوئی ہے کوئی لکھ آکھے نا میں رب نال محبت کردہ ہے پہلے ویکھیا جائے گا مصطفیٰ نال محبت ہے کہ نہیں تو جدوں حضور دی محبت ہوئے گی تے رب دی محبت دی نشانی ہے تو آقا نے فرمایا کہ دیکھ مصطفیٰ کریم دی محبت ہے کہ نہیں اللہ دے رسول دی محبت ہے کہ نہیں صحابہ حضور نال بڑی محبت کردے سن ایسی محبت اسی نہیں کر سکتے آقا کریم جدو تھک مبارک سٹ دے نے نا تو تھلے نہیں سن جان دیں دے ہتھاں تے لے کے مل کے تے چہریاں تے مل دے سن آقا کریم جدو وضو فرماندے نے تو ارد گرد جمع ہو جاندے سن کچرا بھی تھلے نہیں سی جاندا کوئی کسے دے چہرے تے ملیا جا رہی ہے کوئی کسے دے چہرے تے ملیا جا رہی ہے جدوں حجام حضور دی حجامت کردا سی نائی ہوندا سی نا تے او کینچی سی چلاندا تے صحابہ دی نظر اودی کینچی تے ہوندی سی کینچی چلدی سی بال اڑدے سن نہ کٹ کے تے صحابہ پھر پروانیاں دی طرح دوڑدے سن ایک بال بھی تھلے نہیں سن گرن دیندے کوئی بال حضرت سیدہ عائشہ نو ملدا تے چاندی دی ڈبی بنوا کے وچ رکھدے نے کوئی بندہ بیمار ہوندا تے او ڈبی پانی وچ پا کے نا تے اس پانی نو متبرک کر کے جدوں بیمار نو پلاندے نے تے او دی بیماری ٹھیک ہو جاندی ہے جدوں جانور دا دودھ کم ہوندا ہے انہوں پلاندے نے تے دودھ پہلے تو زیادہ ود جاندا ہے حضرت خالد ابن ولید تک پہنچ دے نے تے آپ ٹوپی وچ وال سوا کے تے میدان جنگ جاندے نے فرماندے نے خالد جنگی چال نال جنگ نہیں جتدا محمد دے بال نال جنگ جتیا کردا ہے حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ بال سنبھال کے رکھے نے آخری وقت ہے کہندے نے غسل دے کے نا تے منہ کھول کے زبان وچ وال بھی رکھ دینا کملی والے دے وال فرشتیاں دے جواب دین واسطے مینوں معاون ثابت ہون گے تو وہ اتنا پیار کر دینے اسی تے ایسی محبت نہیں نہ کر سکتے اسی تو دعوے کر دے ہاں اسی تے کئی رنگ دے مسلمان ہاں اے محفل وچ بیٹھے ہاں مسجد نعرے لگن گے اتھے لوگ حضور دے غلامی دا دعویٰ کرن گے لیکن میرا سوال ہے جو مسجد وچ غلامی دا دعویٰ پیا کردہ ہے انہوں شادی حال وچ کی ہو جاندہ ہے جدوں دارے ہوتے لڑکے بے کے تاش پہ کھیڑ دے ہوندے نے تو انہاں کول بے کے انہوں کی ہو جاندہ ہے جو غلامی دا دادو غلام بنتے سے ہی ایک بزرگ فرماندے نے میں غلام لین گیا نا منڈی چو تے غلام میں نے خرید لیا پسند آیا تو خرید لیا آپ کہندے نے اس غلام نے میں نو ولی بنا چھڑیا
کسے پوچھیا غلام نے کیویں بنایا؟ کہن لگے میں غلام نو لے کے جدوں چل پیا نا تے راہ وچ پوچھیا تیرا نام کی ہے تے انہیں آکھیا جی غلاماں دا بھی کوئی نام ہوندا ہے؟ غلام دا اوہی نام ہے جو مالک رکھ دے وے، او دا اپنا کوئی نام نہیں، پچھلے نے جو رکھیا سی ہن جو تسی رکھو گے میرا اوہی نام ہوئے گا۔ آپ کہندے نے 2 قدم اگے چل کے میں پوچھیا، میں کہیا بھائی تو کیسی خوراک کھانا ہے مینوں پتہ لگے نا، کیونکہ مینوں نبی پاک دی حدیث دا علم ہے کہ غلاماں نوں اچھا کھانا کھلاؤ، تے تو خوراک کیسی کھانا ہے؟ تے انہیں آکھیا جی میں پہلے دسیا غلام دی کوئی مرضی نہیں ہوندی، غلام دی مرضی وہی ہوندی ہے جو مالک دی ہوندی ہے، جو تسی کھلاؤ گے مینوں وہی پسند ہے۔ میں کہیا تو کیسا بسترا چاہنا ہے تاکہ میں انتظام کراں؟ انہیں آکھیا جی کمال کر دیو، دس کے دیتا ہے غلام دی مرضی ہی کوئی نہیں۔ آپ کہندے نے میں سوال کردہ رہا، ہر سوال تے انہیں آکھیا جی غلام دی نہ کوئی مرضی، نہ کوئی پسند، نہ کوئی پسندیدہ ڈش، نہ کوئی پسندیدہ کھانا، نہ کوئی پسندیدہ بسترا، جی میں یار رکھے نہ اس حال وچ راضی رہنا، اے غلام دا کم ہوندا ہے۔ آپ فرماندے نے بازار تو خریدیا سی، گھر جان تک نہ او میرا آقا پیا لگدا سی تے میں مدینے والے دا غلام پیا لگدا سا۔ تو مزاج ایسا ہونا چاہیے کہ تیرا رابطہ حضور نال پختہ ہونا چاہیے۔ آج تو اسی کئی رنگ دے مسلمان ہیں، جدوں مسجد بیٹھی ہے نا تو پتہ لگدا ہے بھائی نہ تو وڈا صوفی کوئی نہیں تھی، جدوں مہندی دی پلیٹ چک کے دھی پہ نچدی ہوندی ہے تو ادوں غلام کتھے گیا ہوندا ہے؟ تو غلام بننا ہے نا تو ایک جیسا بنو، حضور نال پیار کرنا ہے تو ایک انداز دا کرو، نبی دا غلام بننا ہے تو نبی دا غلام بن کے دس، تو گھر دی 4 دیواری وچ بیٹھا ہوویں تاویں غلام محمد دا لگنا چاہیے، تو شادی حال وچ بیٹھا ہوویں تاویں غلام مصطفیٰ دا ہی لگنا چاہیے۔ تو ہر حال وچ تیرا رابطہ حضور نال ہونا چاہیے۔ تو صحابہ دی محبت بڑی عظیم محبت سی۔ اگر تسی تاریخ عرب دا مطالعہ کرو تو عرب دی تاریخ پڑھ دیا نا بعض دفعہ دل بڑا دکھی ہوتا ہے، جتھے تیاں نو نا زندہ دفن کر دیتا جاتا ہے تے ماواں دی کوئی عزت نہیں۔ تاریخ ایک ایسا منظر دکھان دی ہے کہ انسانیت دا سر شرم نال چکدا ہے۔ اکاز دے سالانہ میلے دے اندر 3 سکے پائیاں نے نا باپ دے مرن تو بعد اپنی سکی ماں نو 900 درہماں تے بیچیا سی، تے خریدن والا او دے گلے رسی پا کے نا تے غلامی دی نشانی پا کے تے انہوں لے کے چل پیا، اور روندی جا رہی سی تے پتر 300 درہم لے کے ہسدے گھر واپس آ گئے سن اس معاشرہ دے اندر۔ لیکن ایک منظر یہ بھی پیش کیتا جاندا ہے کہ حضرت سعد اپنی ماں نال بڑی محبت کر دینا، مثالاں دتیاں جاندیاں نے کہ سعد بڑی پیار کرتا ہے اپنی ماں نال۔ اس دور وچ اگر راتی ماں نے آکھیا نا با دن چڑھیا تے سعد کہندا سی دن ہی چڑھیا، تے جے دوپہر دے وقت ماں کہندی سی نا رات پہ گئی ہے تے وہ کہندا سی اماں رات ہی رات ہے۔ ماں نے آکھیا نا با کان چٹا ہے تے انہیں آکھیا چٹا ہے، یعنی اتنا ماں دا فرما بردار۔ پر ایک دن گلی وچ جا رہے سن نا تے نظر تواڈے میرے سونے آقا دے چہرے تے پے گئے، انہیں اکھ وچ پا کے تکیا سی، دل میرا کر گیا 2 ٹوٹے، لکھ شکر کے اودیاں نظراں دا مینوں وار بچانا نہیں آیا۔ بس دل دے بیٹھے تے کلمہ پڑھ لیا، آقا دے غلام بن گئے تے کسے نے جا کے نہ سعد دی ماں نو دسیا تیرا پتر دین چھڑ بیٹھا تیرا، او مصطفیٰ کریم دا غلام بن گیا ہے۔ تے ماں نو پتا سی میرے نال پیاری بڑا کردا ہے، میں نے جو کہنا ہے انہیں وہی مننا ہے، تو کہندی ہے انہوں آن تے دے، میں آکھاں دی چھوڑ دے وے گا کلمہ۔ انہیں آکھیا سعد دی اماں گل سن، او گلاں اور نے جو تو منوا لینی ہے، جیڑا ادا بن جاندا ہے نا پھر ماراں بھی نہیں انہوں بدلوا سکدیاں۔ اساں ویکھیا بلال دے ہتھاں وچ کل بھی ٹھوکے گئے نے پر کلمہ نہیں چھڑایا جا سکیا، او دے پیراں وچ میخاں بھی ٹھوکیاں گئیاں نے کلمہ نہیں چھڑایا جا سکیا۔ سینے تے پتھر بھی یہ تیو کہندا سی حلق پہ تیغ رہے، سینے پہ جلاد رہے، لب پہ تیرا کلمہ اور دل میں تیری یاد رہے۔ تو ماں نے آکھیا اچھا
آسانی نال نہیں چھوڑے گا کلمہ انہیں کیا ہاں ماں نے نا بھوک ہڑتال کر دی تے دھوپ وچ جا کے بہ گئے سعد گھر آئے تو ماں نو ویکھیا دھوپ وچ بیٹھی ہے تے پتہ چلیا با انہیں بھوک ہڑتال کر دیتی ہے سعد نے کہا اماں خیر ہوئے کیوں بہ گئی ہیں تے بھوک ہڑتال کیوں کیتی ہے کہن لگی کلمہ چھڑتے تو اٹھنا ہے کلمہ چھڑتے میں روٹی کھاواں گی تے پانی پیاں گی سعد نے متھا چم کے آکھیا تماشا نہ لا لوگاں نو اے تماشے نہ وکھا اندر چل کلمہ پڑھن واسطے پڑھیا چھڈن واسطے نہیں پڑھیا اے پڑھن واسطے پڑھیا چھٹ نہیں سکدا ماں نے آکھیا تو تے میرے نال بڑا پیار کردا میری گل کدی نہیں موڑی جے تو کلمہ نہ چھڈے گا نا میں تو نہیں اٹھنا کلمہ نہیں چھڈے گا تے میں روٹی نہیں کھانی تے پانی نہیں پینا میں پیاسی تڑف تڑف کے بھوکی تڑف تڑف کے مر جاواں گی اگر تو کلمہ نہیں چھڈیا برداشت کر لویں گا ویکھ لویں گا سعد نے ماں دا متھا چم کے آکھیا بڑی پیار ہے تیرے نال پر اماں گل سن ہن مصطفیٰ دا غلام بھی بن گئے ہیں یہ تیری ایک جان ہے تو وچ بیٹھی ہے مینوں تکلیف ہو رہی ہے تو بھوکی ہے تے مینوں تکلیف ہو رہی ہے پیاسی تو ہے تے درد مینوں پیا ہوندا ہے پر اماں غور نال سن یہ تیری ایک جان ہے ہن کدی رب تینوں مڑ مڑ کے ہزار جاناں دیوے نا تے ہر جان تیری دھوپے بہ کے نکلے تے ہر جان تیری پیاسی نکلے تے ہر جان تیری بھوکی نکلے نکل جاوے پر ہن محمد دا دامن نہیں او چھڑیا جا سکدا اے صحابہ دا پیار سی آخر تیری تھی نچن لگے تے نبی دا دامن کیوں چھٹ جاندہ ہے تیرے گھر شادی تے جدوں کنجر خانہ لگدا ہے تے آخر نبی دا دامن کیوں چھوڑ دینا ہے تو اس وقت دسنا اپنے بچیانوں میں امتی ہوں اپنے رسول کریم کا جو کچھ انہیں پسند ہے وہ ہے مجھے پسند ایک واری نا حضور دے رنگ وچ رنگ کے ویکھ حضور نال سچا پیار کر جڑے حضور دے بندے نے نا میرے آقا نواز دیندے نے ساڑھے بہت بڑے عالم دین گزرے نے مفتی مختار احمد نعیمی رحمت اللہ تعالیٰ علیہ میرے قبلہ والد صاحب دے بڑے گہرے دوست سن تو ایک دن والد صاحب دی عمر تیاری سی تو کہن لگے کہ مولانا تسی جا کے دیکھو گے حضور دے مدینے مسجد نبوی چ بہ کے بندہ جیڑی خواہش کرے نا تے پھر حضور کدی ادی او رد نہیں ہون دیندے آپ نے پھر فرمایا کہ میں تینوں نا تحدیث نعمت واسطے دسدا ہے باقا نے میرے تے کتنا کرم کیتا ہے کہندے نے میں جدوں عمرے تے گیا تو مدینہ پاک پہنچیا تو میرے کول پیسے مک گئے تے پیسے ختم ہو گئے تے پاکستان دے کئی لوگ اتھے رہندے سن مینوں جانن والے میری تقریراں وچ نعرے مارن والے پر میں سوچیا کہ اگر انہاں کولو جا کے منگاں گا نا تو داغ رسول دے بوئے نوں لگے گا کیونکہ مہمان میں انہاں دا نہیں مہمان میں کملی والے دا تو میں مواجہ شریف دے سامنے آ کے نا ہاتھ جوڑ کے کیا آقا اج تیسرا دن نے بھوک لگی ہے تے کسے کولو منگدیاں شرم پئی ہوندی ہے مہمان تواڈا ہے آقا میں نو پیسہ چاہیے میں روٹی کھانی ہے مولانا فرماندے نے میں عرض کر کے نا تو پھر ریاض الجنہ بھی جا کے بہ گیا اکھاں بند نے درود پیا پڑھنا ہے آلہ حضرت نے نا اس منظر نو بیان کیتا ہے جدو بندہ نا اکھاں بند کر کے عرض کردا ہے آلہ حضرت کہندے نے لب واہ ہے آنکھیں بند ہیں پھیلی ہیں جولیاں لب واہ ہے آنکھیں بند ہیں پھیلی ہے جولیاں کتنے مزے کی بھیک تیرے پاک در کی ہے فرماندے نے میں درود پڑھ رہا سی میرے کول ایک بزرگ آ کے بیٹھے سفید داڑھی بڑا نورانی چہرہ تے میں نو آ کے سلام دیتا تے جدوں سلام دے کے انہاں ہاتھ پیچھے کیتا نا تے میں ویکھیا با میرے ہتھاں وچ کوئی کاغذ ہے تے میں اس طرح ویکھیا تے ریالاں دی دتھی سی میں سوچیا بھائی نا میں نو روندا ویکھیا تے ہو سکدا کوئی سمجھیا ہن منگتا بیٹھا ہے تے میں کیا بابا جی میں منگتا نہیں میں ویسے اپنے آقا دا کرم یاد کر کے رو رہے ہیں میں منگن واسطے نہیں بیٹھا جدوں میں اتنی گل کیتی نا تے باوے اور ہی ہولے جیا کہندے نے رکھ لے انہیں گلے نے جنہ کولو منگے نے انہیں گلے نے
میں سو رہا سا مینوں حضور دی زیارت ہوئی حضور فرماندے نے میرا غلام انہوں بھوک لگی ہے جا کے پیسے دے کے آ اعلیٰ حضرت کہندے نے منگتے کا ہاتھ اٹھتے ہی داتا کی دین تھی منگتے کا ہاتھ اٹھتے ہی داتا کی دین تھی دوری قبول و عرض میں بس ہاتھ پر کی ہے او تو کدی نا غیراں والو ہاتھ بند کر کے ایک واری مصطفیٰ آگے چولی پھیلا کے ویختے صحیح ادھی رات دا وقت ہوئے کوئی مشکل آ گئی ہے تے کسی چودھری اگے نہ روویں ملک اگے نہ روویں پیر اگے جا کے فریادہ نہ کریں مدینے والمو کر کے ایک واری کہہ کے ویختے صحیح تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال چڑکیاں کھائیں کہاں چھوڑ کے صدقہ تیرا جو حضور دا بندہ نا آقا نواز دے نے مولانا فرمان دے نے میں کیا بابا جی چلو بڑی مہربانی لیکن اپنا نا پتہ میں نو دس دیو میں جدوں واپس جاواں گا نا تو انہوں پیسے بھیج دیاں گا میں حضور دی بارگاہ وچ عرض کیتی ہے تے حضور نے تہاڈی ڈیوٹی لائی ہے تے تسی اپنا نا ایڈریس میں نو دے دیو میں الحمدللہ صاحب حیثیت آدمی ہاں لیکن جو آندے سن ختم ہو گئے نے تو میں پاکستان جا کے نا تو انہوں بھیج دیاں گا میں اتنی گل کیتی نا تے بابے راندیاں اکھاں سرخ ہو گئی ہیں تے میرے وال ویک کے کہندے نے تو تے تاں گھلنا جے تو آپ میرے کولو منگے ہون تو منگے نے میرے کولو میں کہا جی تو آڈے کولو تو نہیں منگے انہاں کہا پیسے لیتے جا کے اپنا کم کر جنہ مینوں آکھیا نا انہاں نال میرا ادھار چلدا رہندا ہے انہاں نال میرا ادھار چلدا رہندا ہے او جدوں کرم کردے نے تے مینوں کہندے نے تو دے دے میں اسے وچ خوش ہاں میرا پیسہ مصطفیٰ قبول جے کر لیا ہے ہن ذرا بھائیو سوچیو جڑی ساڈے گھراں وچ دولت نبی قبول کیتی ہوئی ہے کہ نہیں کیتی ہوئی یہ تیرے گھر دی دولت خسریاں تے واری جا رہی ہے نا تے نبی قبول نہیں ہو کیتی یہ تیرا کمایا ہویا پیسہ رنڈیاں تے کنجریاں تے نشاور کیتا جا رہا ہے تے دانداں تے کتیاں تے میلیاں تے خرچ کیتا جا رہا ہے یہ بے نماز قوالاں تے خرچ کیتا جا رہا ہے کہ نبی تیری دولت قبول نہیں کیتی اور اگر کسی مدرسے دے طالب علم نو تو ایک سوٹ بھی لے کے دے دیتا ہے سمجھ محمد نے قبول کر لیا تیرا پیسہ اگر تو مسجد وچ کوئی اٹ لا دیتی ہے سمجھ مصطفیٰ نے قبول کر لیا تیرا پیسہ تو میرے بھائیوں نا دعا کرو ساڈا مال مصطفیٰ قبول کر لینا ساڈے گھراں وچ نا یہ مزاج ہی نہیں کہ اسی اپنی اولاد نو نا حضور نال پیار سکھائیے حضرات گرامی میں اکثر یہ بات کہنا ہے کہ اپنے گھر وچ نا روزانہ 20 منٹ نبی دے نا کر دیو 20 منٹ اس نبی دے نا جو نبی دنیا چ آیا ہے نا تے آندیاں سجدہ کر کے تے جملے زبان تے سن اللہم اغفر لے امتی صحابہ کہندے نے کئی باری حضور نا سانو دسے بغیر چلے جاندے سن تے تین دن تک واپس نہیں سن ہوندے تے مدینے دے یتیم بچے رون لگ پوندے سن ساڈا پیو تے اگے چلا گیا تے جڑا ساڈے سراں تے پیار کردا سی او بھی نظر نہیں آ رہا مدینے دیاں بیوہ عورتاں انہاں دیاں چیخاں نکل جاندیاں سن ساڈے گھراں وچ پھیرے پان والا کدھر چلا گیا ہے ساڈے گھراں وچ برکت لیان والا کدھر چلا گیا ہے حضرات گرامی اسی تے اج میلاد کردے ہاں کچھ سکھیا نہیں نا آؤ ذرا انہاں ول دیکھو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جدوں آپ نے خلافت سنبھالی نا تو مدینے دی گلی بھی جا رہے نے ایک عورت آ کے کہندی ابو بکر ہن تے خلیفہ بن گیا ہن تے غریب دے گھر نہیں آئے گا آپ نے فرمایا کی مطلب کہندی ہے اگے تو روز میری بکریاں دا دودھ چو کے نکال کے دے کے جانا ہے خامد میرا کوئی نہیں میں معذور ہاں تے ہن تے تو خلیفہ بن گیا ہن غریباں دے گھر کدھر آویں گا حضرت ابو بکر کہندے نے بی بی فکر نہ کل خلیفہ بنن تو پہلے بھی تیری بکری ابو بکر چوندا سی ہن بھی ابو بکر ہی آ کے تیریاں بکریاں چو کے جائے گا اٹھاؤ
حافظ ابو نعیم دی حلیہ حضرت عمر دا زمانہ خلافت تے مدینے دے 3 گھر ایسے سن جنہاں گھراں وچ بڑھیاں بیوہ نابینا عورتاں رہندیاں سن تے ادھی راتی اوتھے کپڑے عمر جا کے دھو کے دیندا سی اوتھے جھاڑو عمر لگا کے دیندا سی اج اسی او طریقے چھوڑ بیٹھے اپنی اولاد نو اساں پیسے نال پیار دتا ہے اپنی اولاد نو اساں کہیا جلدی وڈے ہوو تانوں یورپ بھیجنا ہے او کاش تو اپنی اولاد نو دسیا ہوندا پترا جدوں تو سمجھن دے قابل ہو گیا تیری اکھ پہلا نظارہ گنبد خضرا دا جا کے کرے گی تو آؤ اولاد دی تربیت کریے خدا دی قسم نہ صبح صبح دا وقت ہوئے تے فجر واسطے اپنے بچیاں نو جگا گھر والیاں نو جگا جنہاں گھراں وچ نا فجر دے ٹائم لوگ ستے ہون نا پھر رحمتاں نہیں بڑھدیاں ایک بزرگ نو کسے نے کیا بابا جی بڑی پریشانی ہے تے میں جدے کول گیا وہ کہندا رحمت رس گئی ہے تے برکت چلی گئی ہے تے مینوں بھی دسو برکت کی چیز ہے تو بزرگ نے فرمایا بڑی توجہ نال سنیو ایک گل سمجھ آ گئی نا تو زندگیاں بدل جان گیاں بزرگ نے فرمایا پتر میں تیرے سوال دا جواب دیاں گا پہلے اے 10 تینوں پتہ ہے کہ کتیا کتنے بچے دیندی ہے انہیں آکھیا جی 12 فرمایا بکری کتنے بچے دیندی ہے انہیں کہا جی 2 دیندی ہے کدی ہوئے کوئی 3 دے دے ورنہ روٹین وائز 2 ہی دیندی ہے زیادہ تر تو آپ نے فرمایا بیٹا کتیا 12 دے دے وے بکری 1 یا 2 یا کدی 3 دے دے وے تے اے 10 کہ کتے زیادہ مردے نے یا بکریاں بکرے زیادہ مردے نے ذبح ہوندے نے انہیں کیا جی ذبح تے بکریاں بکرے ہوندے نے تے کتے گھٹ مردے نے فرمایا پیدا کتے زیادہ ہون تے ذبح بکریاں بکرے زیادہ ہون تے تینوں اجڑ کدے نظر ہوندے نے انہیں کیا جی بکریاں دے اجڑ نظر ہوندے نے کتیاں دے تے کدی 200-300 بکریاں دا اجڑ ہوئے تے پیچھے 1-2 کتے ہوندے نے مالک نے رکھے ہوندے نے بس چلو جی میرا معاون ہوئے گا بکریاں گھیر کے لے آئے گا 1-2 کتے ہوندے نے تے بکریاں دے ریوڑ ہوندے نے انہیں کیا جی میرے سوال وچ تے بکریاں تے کتیاں دی تعداد وچ ادا کی آپس وچ مطابقت ہے فرمایا بہت بڑی بیٹا اصل گل لے وے حضور فرماندے نے فجر دا وقت جیڑا ہے نا یہ برکت تقسیم ہون دا وقت ہے کتا ساری رات جاگدا ہے تے فجر تو پہلے سو جاندا ہے بکری ساری رات سوندی ہے تے فجر تو پہلے جاگ جاندی ہے جیڑا برکت دا وقت کتا نہیں نہ لیندا بکری لے لیندی ہے ذبح بھی زیادہ ہوندی ہے اجڑ بھی اودے نظر ہوندے نے ہن تو دس تو کتیاں والا کم پیا کردا ہے یا بکریاں والا کم پیا کردا ہے کدھرے ساری رات تو موبائل تے گندے سین ویکھ ویکھ کے تے فجر تو پہلے سو تو نہیں جاندا داریاں تے بیٹھ کے تے ٹی وی ڈرامے تے فلمہ یاراں نال ویکھ کے تے فجر تو پہلے کدھرے لمبی تان کے سون تے نہیں جاندا تو مزاج بناؤ بچیاں نو جگان دا اپنی اولاد نو فجر دے وقت بیدار کرو وضو کرا لو تے وضو کرا کے بڑی پیاری بات تے سمجھن دی کوشش کرنا نماز بعد پڑھائیو وضو کرا کے تے 2 شعر صرف پہلے پڑھا دیو صبح طیبہ میں ہوئی بٹتا ہے بڑا نور کا صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا اپنے بچیاں نو کہو اے بچیو اسی رویے نہ رویے اسی قبراں میں چلے جائیے تساں فجر دے وقت اے ضرور کہنا ہے میں گدا تو بادشاہ پر دے پیالہ نور کا نور دن دونا تیرا دے ڈال صدقہ نور کا تو اپنے گھراں دا نا نظام ایسا کرو کہ جس تے میرے مصطفیٰ راضی ہو جائے کیونکہ جو حضور دا بندا ہے نا آقا نواز دیندے میرے تو مضمون بھی شامل نہیں سی لیکن بھائی رضا محمد نے مینوں آکھیا تے علامہ صاحب نے بھی حکم دیتا با دوستان دی فرمائش یہ گل ضرور کرنی ہے تے پھر موقع بھی ہے جیا بن گیا تے گل بھی میں بھی پیا چل کردا آ رہا تے پھر تانوں دس دیاں نا جو تھوڑے لمحے واسطے بھی ایک واری یار دا بن کے ویکھے پھر آقا نواز دے کے جندے ساری زندگی لوگ نا ایم این اے تے ایم پی اے دیاں ٹیشیاں کردے رہندے تے انہاں دی جناب خوشامدہ کردے رہندے نے تے جدوں او عہدے تے آندے نے پھر غریباں نوں تے بھول ہی جاندے نے غریباں نوں تے بندے وقت جدوں عہدے آ جان نا تے سلام بھی نہیں دیندے
کسی نے آکھیا سی کہ امیر دے سامنے تو بڑا مطمئن رویں تے غریب نو ویک کے تیرا بلڈ پریشر آئی ہو جاوے، تو بلڈ پریشر دا مریض نہیں منافقت دا مریض ہو گیا. کیونکہ مومن او ہوندہ ہے نا جدے سینے امیر لگے تاویں ہس کے ملے تے غریب لگے تے تاویں ہس کے ملے. انہوں پتہ ہوئے مصطفیٰ نے امیر ابو بکر نو بھی سینے لایا، غریب بلال نو بھی سینے لانے سے آئے. تو ایسا مزاج ہونا چاہیے ہے. اسی بڑیاں بڑیاں یاریاں لانے ہیں لیکن بے وفا نکل دینے. تو ایک واری او دے نال یاری لا جو قبر وچ بھی اپنیاں یاریاں نبھاندا ہے، جو اثر وشر وچ بھی اپنیاں یاریاں نبھاوے گا. قسمیں نا ماں پیو بڑا پیار کر دینے پر جدوں قبر دی کندھا بند ہون دی واری آندی ہے نا پھر پیو بھی پیچھے ہٹ جاتا ہے، پھر ماں بھی پیچھے ہٹ جاتی ہے. اور جس اولاد واسطے تو اتنا کیتا سی نا، اولاد تے اتنی بے رحم نکلی یا تینوں کر دے کسے کمرے وچ بھی رکھن واسطے تیار نہیں. او باپ جیڑا اپنے سینے تے نا بٹھا کے کھلاندا ہے تے تو بچپن بھی یہ پیشاب بھی کر دیتا ہے تے بڑا خوش ہو کے اٹھے آتی انہیں تو لیا کوئی نہیں میرا پتر ہے تے اپنے کندیاں تے بٹھا کے نا تینوں او سہرا بھی کراندا رہے ہے تے اپنے منہ وچوں نوالے نرم کر کے تے تینوں کھلاندا رہے ہے. آج او باپ مر گیا نا تے پتر انہوں ہاتھ لاندیاں بھی ڈردا ہے. میاں صاحب فرماندے نے جاندی وار ڈرونا بنیوں ہاتھ نہ لاندے ڈردے، جنہ لئی تو پاپ کمائے اج کتھے نہیں تیرے کر دے. تو جنہ واسطے نمازاں چھڑیاں سانو انہاں نو تے قرآن بھی نہیں ہوندہ پڑھ سکن. جدوں ایصال ثواب دی محفل ہوندی ہے نا ہن تے بڑا علمی ہے، میں کیڑا کیڑا دکھ پھولاں. اتھے تے ایصال ثواب وچ مدرسے والے بھی قرآن دا ختم دین لگیاں پہلے ویکھ دینے با پیسہ کتنا ہے. کوئی امیر ہوئے تے 500 ختم تے غریب ہوئے ٹھیک ہے جی 40 دفعہ سورہ یاسین یہ پڑھ دیتی ہوں. یعنی عجیب مزاج ہے نا. ماڑے دی مر گئی ماں تے کوئی نہیں لیندہ نا، تگڑے دا مر گیا کتا سارا پنڈ نہیں سوتا. امیران دا کوئی مر جائے نا تو جنازہ پڑھ کے بھی جناب 3 واری آ کے مل دینے روندہ پہ آئے پہلی واری پتہ اسے ویکھیا کہ نہیں ویکھیا میں آیا ہے. تے کوئی غریب دا مر جائے تے جنازہ پڑھ کے اتھو بڑی گرمی ہے بیٹھو ایسی گڑی بھی جاؤ گھر یا سردی بڑی ہوا تیز پی چل دیئے. امیران دے جنازیاں تے ہور رویہ، غریبان دے جنازیاں تے ہور رویہ. اے رویہ عام بندیاں دا نہیں، اے رویہ تے انہوں دین دے لبادے وچ لپٹے ہوئے لوگاں دا بھی ہو گیا. غریب انہوں ملنا ہوئے تے پیر ہتھاں تے دستانے پاندے نے تے امیر انہوں ملنا ہوئے تے سینے لا کے مل دے نے. تے امیر آ جاوے تے اندر بے کے مرغے نال کھاندا ہے تے غریب نو بابے دے لنگر دی دال تی آکھیا جاندا ہے تے او بھی سمجھدا ہے میرے واسطے یہی منو سلو ہے. یہ فرق ختم کر دیو. میں اکثر یہ جدوں بات سمجھانا ہے نا تو ایک واقعہ ضرور بیان کرنا ہے. حضرت غوث اعظم شیخ عبدالقادر جیلانی الحسنی والحسینی آپ سفر بھی جا رہے سن تے مرید نال نے تے رستے شام پہ گئی تے مریداں آکھیا حضرت شام بھی پہ گئی اگے جنگل ہے تے جس گران دے کولو لنگ رہے ہیں نا یہ سارا گران ہی تو اڈا مرید ہے. اس گران دا جو چودھری ہے نمبردار ہے جو وڈے وڈے امیر بندے نے سارے بڑے عقیدت مند نے تو بڑیاں بڑیاں ویلیاں نے تے کسے کول رہ نہ جائیے. غوث اعظم نے فرمایا رات اتھے ہی کٹنی ہے پر تسی انج کرو نا ایک واری جا کے گران دا چکر لا کے نا ویکھے آؤ با گران وچ سب تو غریب بندہ کیڑا ہے، سب تو غریب کیڑا ہے. تو مرید چلے گئے. بڑی دیر بعد آ کے کہندے نے اساں پورے گران دا چکر مارے ہے، گران سارے ہی خوشحال ہے تے کچھ چند غریب گھر بھی ویکھے نے پر ایک گھر تے جیا ویکھیا او دے گھروں تے روٹی پکن دی بھی خوشبو نہیں آ رہی، کوئی ہانڈی دی بھی میک نہیں پی ہوندی، آگ جلن دا بھی کوئی آثار نہیں، بہویں غریب ہے. او دے گھر تے دیوا بھی نہیں پیا جلدا. فرمایا انہوں جا کے کہہ دیو اج عبدالقادر تیرا مہمان بنن لگا ہے کیونکہ میں مصطفیٰ دا نواسا ہے نا میں 10 دیاں گا نیویاں دا پیرونا اے میرا نبی کوٹھیاں تے چڑے ویکھ دے رہ گئے. فرمایا انہوں جا کے دسو عبدالقادر آ لے ہے. انہوں پتہ چلیا غوث اعظم آ رہے نے میرے گھر وال ادے تے پیری زمین تے. میں کہنا ہے کدی تسی امیر بندے نو نا روسٹ بھی تے مچھیاں بھی تے 15 قسم دیاں ڈشاں منگا کے گھر کھلاؤ تے پھر کاوے بھی تے چاواں بھی تے سبز چاواں بھی تے بڑا کچھ کرو لیکن وہ ایڈا خوش نہیں ہوئے گا. کدی آزمان واسطے نہ کسی غریب نو کال بلا کے نہ ایک کپ چائے دا تے 2 بسکٹ رکھ کے عزت نال کھوا دینے او دے پیر نہیں زمین تے لگن گے. غریب دی نکی خوشی بھی بڑی ہوندی ہے.
ان نکیاں نکیاں خوشیاں تقسیم کیتیاں کرو. نکیاں نکیاں خوشیاں تانوں نہیں پتا. چھوٹی خوشی نال غریب خوش ہوئے تے میرے محمد بھی خوش ہو جاندے نے. غریب خوش ہوئے. حضور فرماندے نے, امام الانبیاء فرماندے نے, میرے امتی نو تو خوش کر دیویں, رب قیامت نو تینوں خوش کر دے گا. تو انہاں چیزاں ول توجہ کیتی کرو. تو حضرت غوث اعظم شیخ عبد القادر جیلانی او دے گھر تشریف لے گئے. او دے تے مقدر جاگ پئے. آپ جدوں گھر جا کے بہ گئے نا تو فرمایا مریداں نو ہون جا کے امیراں نو دسو کہ فلاں گھر پیر ہوری آ گئے نے. پتہ چلے یا دوڑ پہ مرید اور اپنی حیثیت دے مطابق تحفے لے کے آ رہے نے. کوئی پیسے پہ دیندا ہے, کوئی کپڑے پہ دیندا ہے, کوئی چیز دے رہا ہے, کوئی عطر پہ دیندا ہے. ادا نا کمرہ آدھا بھر گیا تحفیاں نال. آپ نے فرمایا بڑی رات ہو گئی, ہن جا کے سو جاؤ, صبح روانگی اس وقت ملیں گے. پھر آپ سو گئے, تہجد وقت اٹھے, نفل پڑھے, پھر عشاء دی نماز فجر دی نماز با جماعت ادا کی تھی, اور پھر ہلکا جیا نا ناشتہ انہوں کیا کہ جو تیرے گھر ہے وہی لے آ. انہیں لے آندا تے ناشتہ کر کے نا پھر مرید آ گئے تے الوداعی دا وقت آ گیا. تے آپ نے ویکھیا وہ خادم خاص سارے تحفے نہ اٹھتے پہ اللہ ددا تھی. فرمایا کدھر پہ اللہ ددا ہے؟ حضور تحفے نال نہیں لے کے جانے. فرمایا میں کوئی اکاؤنٹ نہیں کھلوایا, میں وہ پیر نہیں, میں سچا پیر ہاں. اے سارے انہوں دے کے جا, پتہ لگے جتھے پیر پاوے اوتھے پھر رحمتاں آ جاندیاں نے, جتھے پیراں دا پیر آوے نا اوتھے برکتاں آ جاندیاں نے. انہوں پتہ لگے اسی رات گزاری ہی تائیں, اسی غریباں نو ایسا کر جائیے کہ انہاں دیاں آنتاں بھی ساڈے واسطے دعا کرن. تو نا اپنا مزاج ایسا بناؤ, حضور دے طریقے نو اپناؤ. تو جو حضور دا بندا ہے نا پھر حضور نواز دے نا. ایک لمحے واسطے بھی جو حضور دا بن جاوے. ساڑھے بہت بڑے مناظر اور بہت بڑے خطیب اور بہت بڑے مصنف حضرت مولانا محمد ضیاء اللہ قادری سیال کوٹی رحمت اللہ تعالی علیہ, آپ فرماندے سن کہ میری ابتدائی خطابت دا زمانہ سی تو اللہ نے آواز بھی دیتا سی, انداز بھی دیتا سی, اور میدان وچ حضور دی عزت تے پیرا دین دا جذبہ بھی اللہ نے دیتا سی, اور کفر دی اکھ وچ اکھ پا کے نا تے للکارن دی جرت بھی اللہ نے دیتی سی. آپ فرماندے نے کہ میں نو وہاڑی دے قریب ایک گاؤں تو خط آیا. ادوں موبائل نہیں سن ہوندے, فون نہیں سن ہوندے, کہ حضرت ساڑھے گراں کدی میلاد تے پہلی واری میلاد دا پروگرام بنایا تے تواڈا اساں سنیا کہ تسی اچھے عالم ہو تو سانو تاریخ دیو. ادوں یہ زمانہ نہیں سی, یہ دور نہیں سی با مولوی کہنے با تسی ان پہلے نا بینک وچ اتنے پیسے بھیجو تے پھر میری گڈی سٹارٹ ہوئے گی. یہ دور نہیں سی. یہ دین بیچن دا مسئلہ بعد وچ ہویا ہے, اور یہ ساری تواڈی مستی ہے. یہ ساری تواڈی مستی ہے. ایک سال تسی عہد کر کے نا او نعت خان خطیب بلانا چھڑ دیو جو منگ دے نے, اگلے سال منتاں کر کے آنگے. اے معاشرہ بگاڑ اسی پیدا کر دیں. ایک بندہ جیڑا اپنی بیٹی دی شادی ہوتے نا جدوں جہیز زیادہ دیندا ہے تے دوجا کہندا ہے میں ہن اس تو ود دیاں, تے تیسرا کہندا ہے ہن تے میری عزت دا مسئلہ آیا ہے, ہن قرض چا کے بھاویں لک بھج جائے نک تے رکھنا ہے نا. وہ پھر ایتھے خرابیاں پیدا ہوندیاں نے. اور جو میرے مصطفیٰ دی سنت تھام لیندا ہے پھر نکاح اوکا رہندا ہی نہیں. جو حضور دے طریقے تھے دیکھو نا, امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم نے اپنی بیٹی دی رخصتی فرمائی تے حضور نے کتنا جہیز دیتا ہے. بڑی ذمہ داری نال میں بات عرض کر رہے ہیں. اسی مثال دینے ہیں سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا دے جہیز دی کہ بڑا مختصر جیا, چکی مشکیزہ بسترہ بڑا مختصر جیا, لیکن وہ جہیز نبی پاک تے نہیں دیتا سی. نبی پاک دا 1 روپیہ بھی حضور نے شریعت اور سنت ایسی بنائی ہے کہ بچی دے باپ دا روپیہ بھی خرچ نہیں ہوندا. حضور فرماندے نے جگر دا ٹکڑا پیا دیندا ہے, اور کی منگنا ہے دے کولو. اپنے جگر دا ٹکڑا تیرے حوالے پیا کردا ہے, اور تو کی لینا ہے دے کولو. وہ جو جہیز بنیا سی نا وہ مولا علی دے پیسیاں دا بنیا سی. آپ نے جو زرہ بیچی سی
اور حضرت عثمان غنی نے خرید کے تے واپس کر کے کیا سی زیرہ تے میں لے لئیے مالک میں بن گیا پر علی سجدی تینوں لے نکاح دا پہلا تحفہ علی تو زیرہ واپس لے لے تو انتظام بھی کر دیتا تو او پیسہ حضور نے حضرت ابو بکر و عمر نو دے کے فرمایا جاؤ فاطمہ دا سامان خرید کے لے آؤ اتھے تے ظالم لسٹ بناندہ با گڈی اسی تے کڑی لے کے جا سا اتھے تے ظالم کہندہ اساں اتنی برات لے کے آنی ہے تے ایک بچی بندہ دے رہا ہوندہ ہے دوجہ اس فکر وچ ہوندہ ہے با ہن میں روٹی برات دی کتھوں پوری کران گے اے ہندوؤں دے طریقے نے میرے محمد دا طریقہ نہیں آقا نے نکاح اتنا آسان کیتا ہے امیر بھی خوش ہو جائے غریب بھی خوش ہو جائے تو خیر ہن تو ہر طرف ہی پیسہ اور صرف پیسہ آج تو لوگ پیر بھی بن دینے اسی وجہ تو بس چلو جی مفت ایک تسبیح کو مسلح لے لو تے چند دن اللہ اللہ کرو تے ٹھیک ہے جی نظرانے شروع ہو گئے خطیب بھی کہندہ ہے 4 سورہ یاد کر لو تے اگر اچھا انداز ہو گیا تے پھر موجیں 50,000 پہلے لواں گے تے نات خان کیوں جنہوں پتہ ہے با اساں کھلوندیاں جانا تے ویلاں شروع ہو جانیاں قوال وہ پیسہ لے گئے لیکن ایک دور ایسا سی نا یہ چیزاں نہیں سن میں ایک دفعہ خطاب واسطے گیا تو ایک بزرگ عالم فرمان لگے کہ میری جوانی سی تو میں پڑھدا سا کدھرے تو میں نے پتہ چلیا کہ شیخ القرآن مولانا عبدالغفور ہزاروی تشریف لے آ رہے ہیں تو میں کچھ لوگاں نو کیتا تیار 4-5 میل دا فاصلہ سی میں کیا چلو پیدل چل دے ہیں تو حضرت دا خطاب سنا گے لیکن سانو چل دیاں بھی دیر ہو گئی تے روانگی وچ بھی دیر ہو گئی اسی ادھے رستے پہنچے نا تے مولانا ٹانگے تے بہ کے واپس جا رہے سن تے میں کیا حضرت واپس جا رہے ہو فرمایا ہاں 1.5 گھنٹہ خطاب کیتا ہے تو لوگاں تک حضور دا پیغام پہنچایا تے میں کیا حضرت افسوس میں تے بڑی محبت نال انہاں دوستاں لے کے آیا سا تہاڈا خطاب سننا سی تے آپ نے ٹانگے والے نو فرمایا روک ٹانگا تے ٹانگے تو نیچے اتر آئے تے ایک بننے تے بہ کے کہندے نے سامنے بہ جاؤ جڑی اوتھے سنائیے او بھی نبی واسطے سنائیے جڑی ایتھے کرانگا او بھی نبی واسطے ہی کرانگا فرماندے نے اساں 4 بندیاں واسطے پھر انہاں 1.5 گھنٹہ تقریر کی تھی جدوں جذبہ ہوئے نا پھر اجتماع نہیں ویکھے جاندے پھر بندے پانا تلاش کردے نے کدھرے موقع ملے یار دی گل تے کریے تو تلاش کیتا کرو پانا با حضور دی بات ہو جائے تو آپ فرماندے نے میں نے انہوں نے خط لکھ دیتا کہ فلاں تاریخ میں آ جاواں گا تسی انتظام کر لو آپ فرماندے نے میں ریل گڈی تے گیا پھر اگو ٹانگا کیتا اور انہوں دے گراں میں پہنچ گیا انہوں نے میرا استقبال بھی کیتا میں نے کھانا بھی کھلایا اور کھانا کھلا کے نا ایک موٹا جہا لفافہ میں نے دے کے کہندے نے تہاڈی بڑی مہربانی تسی تشریف لے آئے اے تہاڈی خدمت ہے تے چلو تانوں اسی نا چھوڑے آئیے کیونکہ جلسہ نہیں کرنا آپ فرماندے نے میں کیا خط میرے کولے تساں بڑی محبت دا اظہار کیتا ہوں جلسہ نہیں کرنا وجہ کی انہوں نے کیا مولانا ساڑھے گران 90% قادیانی رہندے نے تو پہلے کچھ چھپے ہوئے سن دیکھو نا حالات کیسے نے پہلے کئی چھپے سن تے ہن سارے کھل کے سامنے آ گئے نا جدوں کوئی معاملات ایسے ہونا تے پھر یہ ساریاں بھیڑاں کٹھیاں ہو جاندیاں نے تے حکومت وچ بھی کئی ایسے بندے نے کہ جنہاں نو ختم نبوت دا نعرہ پیا چبدا ہے تے کئی تے پیر بھی ایسے نے وہ بھی کہندے نے با نہیں جی ساڈے معاملات خراب ہوندے نے تے ساڈے سٹیجاں تے لبیک دا نعرہ نہیں لگے گا پر میرے مصطفیٰ نو ایڈا پسند ہے جتھے آکھنا نہیں لگدا اوتھے زیادہ لگدا ہے داتا دربار کسے نے آکھیا سی لبیک دا نعرہ نہیں لانا تو پھر آدھا گھنٹہ لبیک دے نعرے لگ دے رہے نے اس واسطے کہ اس نعرے وچ طاقت ایڈی ہے امریکہ ایٹم بمب تو ایڈا نہیں ڈردا جیڈا لبیک یا رسول اللہ دے نعرے کو لو پیا ڈردا ہے انہوں پتہ ہے جے حاضر ہو گئے تے پھر ساڈا رہنا کھ بھی نہیں تو خدا را اپنا مزاج بہتر کرو انہاں کہا جی سانو مرزیاں نے دھمکی دتی ہے بس جے تسی محفل کرو گے نا تو پھر تو اڈا زندہ رہنا بھی مشکل ہو جائے گا تو عزتاں بھی نہیں بچن گیاں تو اڈیاں اسی کمزور او پیسے والے تو حضرت اسی نہیں کر دے مولانا فرماندے نے میرا جوانی سی میں انہوں نے لفافہ دے کے آکھیا پیسے رکھو کول تسی میلاد کرو یا نہ کرو میں آ گیا تے میلاد کیتے بغیر میں جانا نہیں ساری زندگی جدے نہ تے کھادا ہے جو دی عزت دی واری آئی ہے تے میں چپ کر کے ٹر جاواں آج ہی تے پتہ لگے گا نا جدہ کھادا ہے پھر حلال بھی تے کرنا ہے نا انہاں کیا مولانا میری گل سنو
تسی میلاد کرو گے چلے جاؤ گے، اساں اتھے رہنا ہے، تو ساڑھے واسطے مشکلات پیدا نہ کرو۔ آپ فرماندے نے میں انہاں دی گل سن کے کیا چلو بھائی ٹھڈے دماغ نال میں اے دسو سوچ کے تواڈے گران دے ارد گرد کسی گران، کسی ڈیرے، کسی ٹوک تے کوئی ڈنڈے والا بندہ بھی ہے جیڑا اپنی بات تے اڑ جاوے تے پھر کوئی انہوں پیچھے نہ ہٹا سکے؟ تے کدی کدی نا یہ جے کملے بڑے کام ہوندے نا۔ اللہ اکبر کبیرہ۔ کسی عاشق نے بڑے مزے دی بات کی تھی، وہ کہندا ہے جدوں ایسا وقت آندا تے عقلاں والے سوچدے رہندے نے تے جے قبلے نمبر لے جاندے نے، عشق دے جلے ہی بازی لے گئے، عقل منداں ایویں عمراں گالیاں، عقل منداں ایویں عمراں گالیاں، نوری مکھڑا نالے زلفاں کالیاں، صدقے ہو جان ویکھن والیاں۔ میں کیا کوئی ڈنڈے والا بندہ ہے؟ انہاں کیا جی ساڑھے گران دے قریب کوئی 2 میل تے ایک ڈیرہ ہے، اتھے کہ جی بندہ رہندا ہے پر ڈاکو ہے، نورا او دا نا ہے تے ہے ڈاکو۔ آپ فرماندے نے ایک واری مینوں ملاؤ تے سی نورے نال، انہاں نے ٹانگا کیتا مینوں لے گئے نورے دے ڈیرے تے، نورا پہلے ہسیا با خیر ہوئے اج مولوی ڈاکو دے ڈیرے تے کیوں آ گیا؟ تو آپ نے فرمایا نوریا گل لے وے، انہاں مینوں اے خط لکھیا سی میں لے کے آیا، انہاں میلاد دا پروگرام بنایا ہے تے انہاں نوں مرزیاں دتی ہے دھمکی با میلاد نہیں کرنا۔ یہ میں نو کہندے نے تو واپس چلا جا، نوریا گل لے وے با ہون ساڑی گل نہیں آئی، ہون نبی دی عزت دی گل آ گئی۔ اگر اج میلاد نہ ہویا نا تے مرزائی تاڑی مارن گے، تے میرا رب فرماندہ ہے جمعی کوئی نہیں یار دا ذکر بند کرنے والا، وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ، یار دا ذکر رب بلند پیا کردا ہے تے بند کون کر سکدا ہے؟ نوریا تو ڈاکو ضرور ہے، اور میں نو پتہ چلیا کلمہ تو سونے دا پڑھ دیں تے میں تیرے کولو پوچھن آیا ہے، انہاں تے آکھیا نہیں کرنا، میں تیرے کولو پوچھن آیا ہے نوریا پھر میں ٹور جاواں؟ مسئلہ حضور دی عزت دی تے میں ٹور جاواں؟ مولانا کہندے نے میں زندگی اتنی تیزی نال بندہ اٹھدا نہیں سی ویکھیا جتنی تیزی نال ادھر نورا اٹھیا، تے نورا اٹھ کے کہندا ہے مولوی میں ڈاکو ضرور ہاں بے غیرت نہیں ہاں، میں بھی تے ویکھا کون روکدا ہے میرے محمد دے میلاد نو۔ مولانا کہندے نے انہیں کیا جا کے اعلان کرو میلاد ہوئے گا، فرماندے نے محفل شروع ہو گئی تے نورا بار دروازے تے کھڑا ہو گیا، میں 2.5-3 گھنٹے بیان کیتا تے آخر تے نا نورے نے مائک تے آ کے صرف اتنا آکھیا باؤ کہ گراں والے ہو انہاں نو تنگ نہ کریو، اگر تساں انہاں نو تنگ کیتا نا تے پھر یاد رکھیو میں نورے تانوں لین دے دینے پہ جان گے۔ مولانا کہندے نے میں بیان کر کے آ گیا، 3 ہفتے گزر گئے، میں ایک محفل تو واپس آیا سا، رات دیر نو پہنچیا، پھر فجر دی نماز پڑھ کے میں سو گیا، کچھ دیر ہوئی سی میرے دروازے تے دستک ہوئی، فرماندے نے میں اٹھ کے نا دروازہ کھولیا تے میں ویکھیا سر تے پگڑی تے چہرے تے داڑھی تے ہاتھ وچ تسبیح، میں پہچانن دی کوشش پیا کردا ہے، میں کیا کون ہو تسی تے کہندا ہے نہیں ہو پہچانے ہاں مولوی میں نورا ڈاکو ہوں۔ میں آکھیا نوریا تیرا اے اولیاء تے نہیں سی، چل اندر آ، میں اندر لے گیا، میں ناشتہ کرایا، میں چائے پلائی تے نورا ناشتہ کر کے کہندا ہے مولوی ہن سن جو میں دسن آیا، اے تبدیلی کیوں آئی ہے؟ تو تے جلسہ کر کے آ گیا نا تے میں تھکیا ماندہ اپنے ڈیرے تے چلا گیا، میں چارپائی بچھائی تے اتے لیٹ گیا، مولوی میری آنکھ لگ دی گئی نا تے مدینے دا ماہی میری اس ڈیرے تے آ گیا، کملی والے میری خواب دے اندر آئے،
حضور نے فرمایا نور آج میری عزت تے پیرا دے کے تو میں نو راضی کر دیتے، میں تیرے تے راضی، میرا رب بھی تیرے تے راضی، میں رب نو راضی کر کے تیری زندگی دے پچھلے سارے گناہ معاف کرا دیتے نے، اے نوریا میں تیرے تے بڑا راضی ہاں۔ مولوی ایک لمحے واسطے کملی والا میری خواب وچ آیا، آئے جمال ناز دکھا کر چلے گئے، خوابیدہ زندگی تھی جو جگا کر چلے گئے۔ حضور چلے گئے، میری آنکھاں کھلیاں، اکھاں کی کھلیاں، میرا تے رنگ ہی بدلیا ہویا سی، جیڑی زبان گالا کٹ دی سی آج درود پہ ہی پڑھ دی سی۔ جس ڈیرے تے نہ ہوکے دے تمہیں اٹھ دے سن، آج اتھے مصطفیٰ دے وجود دیاں خوشبوؤں پہیاں پھیلیاں ہویاں سن۔ بس او دن تے آج دا دن میں داڑھی بھی رکھ لے، میں ڈاکے چھوڑ دیتے، میں نماز بھی سکھی، میں قرآن بھی پڑھ دیں، بڑا سونا پڑھ لینا ہے۔ اے مولوی اگے تے تو نبی دیاں گلاں کردا سی، ہن میں وی ڈیرے تے بیٹھ کے کہنا کر ذکر رسول عربی دا، اے دے وچ بھلائی تیری اے، ایک بار تو بن جا سونے دا، پھر ساری خدائی تیری اے۔ میں ایک بات عرض کرنا چاہتا ہوں، ایک لمحے واسطے نا نورے نے مخلص ہو کے پیرا دیتا تو ادوں ہی سرکار آ گئے۔ تسی ہر سال میلاد کر دیو، آخر کیا وجہ ہے کہ تواڈے چہرے تے داڑھی بھی نہیں آئی تے توانوں نبی دا دیدار بھی نہیں ہویا؟ گل لے اندروں مخلص بنو۔ اگر مکان تے چندی لگی ہے نا تے دل وچ بھی مصطفیٰ دا پیرا ہونا چاہیے۔ اگر تیرے مکان تے لائٹنگ لگی ہے تے اکھاں وچ بھی حیا دا چاننا ہونا چاہیے۔ اگر تیرے گھر وچوں میلاد دے جلوس دا جھنڈا نکلدا تے تیری بیٹی بھی تے فاطمہ زہرا دی کاپی کر کے نکلنی چاہیے نا۔ تو ایک واری مخلص ہو کے نبی دا میلاد منا۔ کئیاں دیاں دیگاں پکیاں رہندیاں نے، لوگ کھا بھی جاندے نے پر قبول نہیں ہوندیاں۔ شاہ عبد الرحیم کہندے نے میں تے چھولے رکھ کے تے میلاد پڑھیا سی، اسے راتی نبی آ کے کہندے نے فکر نہ کری، ویخ میں تیرے چھولے پہ کھاندا ہے، تو ہی جا جو بھیجے نے میرے ول۔ تو خدا را حضور واسطے نہ مخلص ہو جاؤ۔ اور آج تساں نہ گھر بہ کے اس بات تے غور کرنا ہے بس جو نبی دیتا ہے اساں لیا کہ نہیں لیا، جو حضور فرماندے نے اساں منیا کہ نہیں منیا۔ حضور دے ایک صحابی نے حضرت جریر، بس آخری بات ہے، میں زیادہ لمبا خطاب کرن دا دی نہیں۔ اگر آج تساں فجر دی نماز پڑھ لی نا تے میں سمجھاں گا میرے سفر دا مل پہ گیا۔ اگر آج فجر دی نماز دے وقت مسجد دے اندر نمازی ود دے نا تے میں سمجھاں گا میں جس واسطے آیا سا مقصد پورا ہو گیا۔ حضرت جریر حضور دے صحابی نے، حضرت جریر بجلی، ریاض الصالحین دی شرح انوار المتقین، علماء دعوت اسلامی نے بڑی کمال شرح لکھی ہے۔ میں جدوں خرید کے لے آندی پڑھی تے دل باغ باغ ہو گیا، اور میں اپنے مطالعے رکھنا ہے، جب بھی میری گڈی پئی ہوئی ہے میں جتھے جانا نال رکھنا ہے، جتھے وقت ملے ضرور پڑھنا ہے۔ ریاض الصالحین دی شرح انوار المتقین تے اودے اندر نا یہ واقعہ لکھے۔ حضرت جریر بجلی آپ کہندے نے میں جدوں حضور دی بارگاہ وچ آیا نا، آقا میں نو کلمہ پڑھاؤ تے حضور نے فرمایا میرے نال وعدہ کر، با ہمیشہ مسلمان دا بھلا چاسی، مسلمان نو نقصان نہ ہون دیویں۔ تے میں اس وعدے تے کلمہ پڑھ لیا کہ مسلمان دی بھلائی چاساں تے مسلمان دو نقصان نہ ہون دے ساں۔ وقت گزر گیا، بڑا زمانہ بیت گیا، حضور دا وصال بھی ہو گیا۔ حضرت جریر بجلی دولت والے سن تے لوڑ پہ گئی اونٹنی دی یا اونٹ دی، تے اپنے غلام نو فرمایا تو جا منڈی تے اونٹ پسند کر کے سودا کر لیا تے میں پیسے دے دیاں گا۔ غلام گیا، انہوں ایک اونٹ بڑا پسند آیا، بڑا اچھا سی، چلن وچ دیکھن وچ اچھا سی، تے بیچن والا بڑا مجبور سی، انہوں جلدی سی، سودا طے کردیاں نا 300 درہم تے سودا طے ہو گیا۔ چلا میرا مالک تینوں پیسہ دیندا ہے۔ بیچن والا بھی صحابی سی تے لینا بھی صحابی سی۔ جدوں لے کے مال آ گئے نا، اتھے تے ویچن والا تے لین والا بھاویں سنگی کیوں نہ ہون، لیکن شے ویچن لین لگیاں، پھر وہ کہندے نے ساڈی ملاقات ہوئی کدی نہیں۔
ٹھیک ہے. اور جتنا کوئی جان میرا تجربہ ہے جانن والے کو شے لو لازمی مہنگی ملتی ہے. وہ ویسی بھی مہنگی تے اکسی صرف تیرے واسطے پیا دینا ہے. باہروں پتہ کر لو سستی لب جائے گی. تو مزاج ایسا بنیا لوگوں کا. وہ جدوں آمنے سامنے ہوئے نا غلام کہندا جی 300 درہم دے دے تے اونٹ لے لو. حضرت جریر نے اونٹ ویکھیا فرمایا یار بڑا سونا ہے یا گھوڑا سی مختلف روایتاں نے بڑا پیارا ہے میں ذرا چیک کر لواں. انہاں کیا چیک کرو. انہوں اتے بیٹھ کے چلایا پھر آیا بڑا پیارا سی. آپ واپس آ کے کہندے نے بھائی تیرا یہ جڑا گھوڑا ہے نا یہ 300 درہم دا نہیں. انہاں سمجھیا شاید اور گھٹ کران لگے. کہندا جی پھر کتنے دیو گے؟ فرمایا 500 درہم لویں گا. وہ حیران ہو کے کہندا ہے 500؟ فرمایا 800 لویں گا. اور ہو کے کہندا ہے اللہ دی قسم میرا ایک گھوڑا 800 دا ہے. فرمایا پھر سستا کیوں پیا بیچدا ہے؟ کہندا ہے مجبور ہاں پیسہ لوڑ ہے. میں آکھے ہاتھ پھیلان نالو بہتر ہے کیونکہ میرے نبی نے قسم چک کے فرمایا ہے جیڑا ایک باری انج کر لوے نا پھر اودی کدی پوری نہیں پیندی. منگن تو منع کیتا ہے حضور نے. حضور فرماندے نے منگیو نہیں جنہوں ایک باری انج عادت پہ گئی نا پھر وہ کدی انج نہیں ہو سکتا. پھر وہ ہمیشہ منگتے دا منگتے ہی رہتا ہے اودی کدی پوری نہیں پیندی. تے آقا فرماندے نے جے کدی لوڑ پوے تے رب دے رستے دینا شروع کر دیو. تسی رب نو دینا شروع کر دیو تواڈے گھر گلنا شروع کر دے گا. اے سودا کر کے ویکھو رب نال. میں ایک بزرگ دا قول پڑھیا اور میں آزما کے ویکھیا. وہ کہندے نے غریب دا چولہا تو نہ بجھن دیویں تیرے چولہے پھر رب نہیں بجھن دین لگا. یہ بڑا پکا تجربہ جے. حکیم کہندے نا مجرب ہے. میں کہنا میں آزما کے ویکھیا مجرب ہے. بس 2-4 غریباں دا تسی خیال کر چڑیا کرو. کملی والا بھی تہاڈا خیال کرے گا تے رب بھی تہاڈا خیال کرے گا. کہنے لگے جی مجبور ہوں. آپ نے فرمایا میں تے 800 دینا ہے. انہیں کیا جی پورے لبن تے اور کی چاہی دی میری واسطے تے ای دے پورے پیسے مل جان. 800 دے دیتے سواری لے لئی. وہ جان لگے ہیں کہندہ یار میں مجبور ساں تے تو 800 کیوں دیتے؟ فرمایا میں بھی مجبور ساں یار نال وعدہ یہ کیتا سی با کسی نو نقصان نہیں ہون دیاں گا. کیا اساں کلمہ پڑھ کے حضور نال وعدہ نہیں کیتا با جھوٹ نہیں بولیں گے تے کیوں بول دیں؟ کیا اساں کلمہ پڑھ کے وعدہ نہیں کیتا با اسی بد نگاہی نہیں کران گے تے پھر گلی وچ کھڑے ہو کے کیوں ایک دوسرے نو بریاں نظراں نال دیکھ دیں؟ ایک باری نا مخلص مسلمان بن کے نا ایک نکا جیا میلاد کریو پھر ویکھیو راتی رحمتاں کتنیاں ہوندیاں نے تے رحمت للعالمین بھی تشریف لے آن گے. اللہ اس محفل نو آباد کرے. علماء تشریف فرمان نے دعا بھی فرمان گے. بس میں نو تھوڑا رستہ دے دینا میرا سفر لمبا ہے میں واپس جانا ہے. آخر دعوانا الحمدللہ رب